میں ایک کیس ڈٹھم تے میرے رونٹے کھڑے تھے کہ سکا والد اپنے دھیری تے 6 سال زمین دا کیس کیتی رہ گئے. سکا والد پیو بھی پیش تھیندا ہکی ادا تے دھیری بھی پیش تھیندے جوان دھیری وہ بھی شادی شدہ. مسئلے کیا ہن؟ جداد دے زمین دے. اللہ تا یقینی نہ ہو سے بلائیں جے کام کرے سے نا دل وچ خوف ہو سے جو میری زمین میری پراپرٹی کوئی کھس نہ ونے تو ایک جملہ دل دے تختے تے لے گھنو. جتنا بھی طاقتور انسان ہوئے جو کچھ ہوئے انسان تیرے ہاتھ تو تک کھا سکتے کوئی چیز لیکن کوئی بھی انسان تیرے نصیب تو نہیں کھا سکتا. ایک گال اپنے دل دی تختی تے لے گھنی. کوئی بھی انسان جتنا بھی طاقتور کیوں نہ ہوئے وہ تیرے ہاتھ کروں تا کھا سکتے پر تیرے نصیب تو نہیں کھا سکتا کیونکہ نصیب دا لکھیا اللہ دے ہاتھ وچ. نصیب تو صرف او ذات ہے جڑا کھس بھی سکتی ہے تے جڑا دے بھی سکتی ہے. باقی انسانے دے اختیار کچھ نہیں وہ صرف ہاتھ تو کھا سکتے ہیں وقتی طور تے لیکن اگر نصیب لکھ چھوڑ پروردگار تو ہاتھ دا کھسیا ہی واپس آوے سے. یاد رکھو یہ میری گال اپنے دل دی تختی تے لکھ گھنو. جڑے انسان وچ اللہ دا یقین ختم تھی میں نا بلا انسان انسانیت تو ہٹتے حیوانے دا رستہ اختیار کر گندے. وہ میں کیس ڈٹم 6 سال سکا والد اپنے دھیری تے کیس کہندا رہ گئے. آخر وہ کیس حالی بھی چلتا پے لیکن انہیں دا والد ان دنیا تو رخصت تھی گئے. پیو بھی دھیری کو بد دعائی دینا رہ گیا تے دھیری میں اپنے سکے پیو کو بد دعائی دینا رہ گیا. کید دی خاطر؟ ہن جداد دی خاطر، زمینیں دی خاطر، دولت دی خاطر. کیڑی دولت؟ اگر اللہ تیرے مقدر لکھ چھوڑس تو تیرا حق کوئی کھا نہیں سکتا. یہ گال میری زندگی بھر یاد رکھی. اگر اللہ دی ذات تے کامل یقین ہو سے نا اللہ دی ذات تے چھوڑے باقی دنیا دے دھندے کوئی بھی انسان تیرا کچھ نہیں کھا سکتا. نہ تو کئی انسان دا کھا سکتی نہ کوئی انسان تیری عزت کو تباہ کر سکتے نہ تو کہیں دی عزت کو تباہ کر سکتی. الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور. آسمان تو گھنتے زمین تک مشرق تو گھنتے مغرب تک ساری بادشاہتوں ایک اللہ دی ہے. سارے 70 تو 80% یہ کیسز ہیں جداد دے مسئلے زمین دے مسئلے جڑے جھیڑے ہوندن حکمت اختلافات ہوندن وہ جداد تے زمین دے مسئلے ہوندن. جداد تے زمین دے مسئلے ہوندن. ہی واسطے میں 200 ساں کیوں تقسیم تھی چکیوں وہیں سانوں سارے دل وچوں 2 چیزاں ختم تھی گئیں. 2 چیزاں اگر تساں انہیں 2 چیزیں دی حفاظت کر گن سو تو خدا دی قسم زندگی اچ کنی پریشان نہ تھی سو. اور 2 چیزاں کیا ہیں؟ وہ 2 چیزاں سارے دل تو ختم تھی گئیں. ایک اللہ تے یقین، دوجا اللہ دا خوف. نہ اللہ تے یقین رہ گئے نہ اللہ دا خوف رہ گئے. یقین ہومن صرف زبان تو آخر نہیں میں اللہ تے یقین ہے. یقین وہ ہے جو دل جم منجے